من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. بلند آواز نہ درود پاک پڑھ. محمد رسول اللہ. محمد رسول اللہ. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جنہ کلمات مبارکہ نو میں اس وقت تلاوت کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا. اے مقام عالی شان اللہ مالک الانام ذو الجلال والاکرام دی پر رحمت کتاب دا 26واں سپارہ، سپارے دا رکوع 12واں، سورت دا نام سورہ فتح، سورت دا آخری مقام. اللہ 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 والو، قبل اس دے کہ میں ان کلمات مقدسہ دے تحت کچھ معروضات اور گزارشات پیش کرا، حسب عادت اے ضروری بات تو ساڈے گوش گزار کر لینا مناسب سمجھنا کہ جب تلک تو سانو اللہ کریم دے اس گھر دے اندر بیٹھن دی توفیق نصیب ہوئے، اس وقت تک جاگ کے بیٹھنا، ہوش نہ بیٹھنا، ہمادن اور سراپا گوش بن کے کلام رحمان نو سننا، دل دے دریچے، سینے دے کواڑ اور کنا دیاں کھڑکیاں کھول کے آج رات رب لکھے لگا کے عرشاں والے خدا دا قرآن سننا اور مدینے والے مصطفیٰ دا فرمان سننا. او میرے احباب و حضرات، جنہاں نو اج اس اللہ دے گھر وچ آنا نصیب نہیں ہویا، لیکن میری آواز اونا دے کنا تک پہنچ رہی ہے، وہ اپنے مکان دے اندر نے، مکان دی چھت دے اوپر نے، کسے دکان تے نے یا کسے ڈیرے تے نے، کسے چوک وچ نے یا کسے چورستے وچ نے،
کسے حجرے وچ نے یا کسے مسجد وچ نے، آبادی وچ نے یا آبادی تو باہر نے، جس جس کان تک میری آواز پہنچ رہی ہے، میری خدا واسطے اج یہ اپیل ہے کہ میری زبان چو نکلیا ہویا ایک ایک کلمہ، ایک ایک جملہ، ایک ایک لفظ، ایک ایک حرف، ایک ایک زبر، ایک ایک زیر، او اپنیاں دل دیاں تختیاں تے دماغ دیاں پھٹیاں تے لکھ، اور آج رات سون تو پہلے یہ فیصلہ کر کے سون کہ حق کیا ہے، باطل کیا ہے، سچ کدھر ہے، جھوٹ کدھر ہے، میاں فیصلہ کر کے سون کہ نور کدھر ہے، ظلمت کدھر ہے، چانن کدھر ہے، اندھیرا کدھر ہے، روشنی کدھر ہے، سیاہی کدھر ہے، یہ فیصلہ کر کے سون توحید کدھر ہے، شرک کدھر ہے۔ تسی بھی اج فیصلہ ماڑی والو کرنا کہ توحید کدھر ہے، شرک کدھر ہے، سنت کدھر ہے، بدعت کدھر ہے، اور اج فیصلہ کر کے جانا کہ قرآن کدھر ہے تے بکواس کدھر ہے۔ اسی اج تواڈے سامنے سینے دے اندر تواڈی دشمنی لے کے نہیں آئے، اور خصوصاً میں اپنے دل دے اندر تواڈی عداوت لے کے نہیں آیا، میں اپنے سینے چ تواڈا کینہ لے کے نہیں آیا، میاں میں کسے نو تبرہ بازی کرنے واسطے نہیں آیا، ماڑی والو میں کسے نو سب و شتم دین نہیں آیا، میں کسے تے کیچڑ اچھالن واسطے نہیں آیا، میں کسے نو رگیدن اور دبان واسطے نہیں آیا، میں کسے دی نقل اتارن واسطے نہیں آیا۔ ایک کام ڈوما تے پنڈاں دا ہے، میں تے رب دا قرآن سنان آیا اور صاحب قرآن دا فرمان سنان آیا۔ اج تساں کوئی نہ کوئی فیصلہ کرنا پنڈ والیاں نے، او اپنے ہو بیگانے ہو، یارو اغیارو، اہل حدیث کہلواندے ہو، بریلوی اپنے آپ کو گردان دے ہو، کسے مسلک نہ تعلق ہے، کسے فرقے نہ نسبت ہے، جس جس کن تک میری آواز پہنچ رہی ہے وہ اج تقابل کرنا، موازنہ کرنا کہ ساڈی دعوت کی ہے، لوکاں دا شور کی ہے، ساڈا پیغام کی ہے، لوکاں دا غوغا کی ہے، میاں ساڈی پکار کی ہے، لوکاں دی یلگار کی ہے۔ آج فیصلہ کر کے جانا کہ قرآن کدھر ہے تے قوالی کدھر ہے۔ اللہ الرحمان دے سچے قرآن وچوں میں اج تواڈے سامنے صرف 3 الفاظ تلاوت کیتے، بولو کنے؟ گج کے بولنا، پنڈ دا نام ماڑی ہے تے نعرہ بھی ماڑا نہ لگے کتے، تے آواز بھی ماڑی نہ ہوئے، مجمع اللہ دے فضل نہ ماڑا نہیں رہا، کتاب و سنت دے پروانے کھچے آ رہے نے، چلے آ رہے نے، اور ایس پنڈ دے اندر اتنا عظیم الشان اجتماع ہے۔ اللہ
یہ قرآن دے سچے پروانیاں دا آنا قبول فرما۔ اللہ تیرے حضور التجا تے دعائے کہ میری حاضری تے انہاں دی تشریف آوری نو شرف قبولیت نہ نواز دے۔ ذرا جا کے بیٹھنا ہے، میری آواز اتوں دی نہ تر دی جائے تے اپنے پانڈیاں دے منہ تھلے نہ کریا جے، سامنے رکھیا جے، تاکہ کتاب و سنت دی بوندا باندی، کتاب و سنت دی بارش، کتاب و سنت دے گلستان دے پھل اور کتاب و سنت دی مادن دے موتی اے اگاں پیچھا نہ گردے جا، تاکہ جویں تہی دامن آئے خالی دامن نہ چلے جاؤ، انہاں موتیاں تے پھلاں نو اپنیاں جوڑیاں دی زینت کر دے جانا۔ میں 3 الفاظ تلاوت کیتے نے اور میں کوشش کراں گا کہ جب تلک تہاڈی خدمت حاضر رہا اپنی گزارشات و معروضات نو ان الفاظ دے تحت محدود رکھاں، ان الفاظ اتے ہی مرکوز رکھاں۔ سب تو پہلے رب کائنات نے اس مقام تے آمنہ دے لال پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ، گج کے کہنا ہے صلی اللہ علیہ وسلم دے ذاتی نام پاک دا تذکرہ فرمایا۔ ذاتی نام پاک دا تذکرہ فرما کے رب کائنات نے جناب امام کائنات علیہ السلام دا رسول اللہ کہہ کے مقام و منصب اور آپ دی حیثیت بیان فرمائی۔ میرے علم دے اندر جتھوں تک میرا مطالعہ ہے، پورے قرآن پاک دے اندر رب کائنات نے اپنے مصطفیٰ علیہ السلام دے اس نام پاک نو 4 مقامات تے ذکر فرمایا۔ پروانیوں بولو کتنے مقامات تے؟ 4 مقامات۔ میں وہ 4 مقام ہی پڑھاں گا اور ہر مقام تے میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام دا پیارا نام پاک نام محمد صلی اللہ علیہ وسلم ضرور آئے گا۔ تے جدو یہ نام پاک آئے میں پھر ذرا تانوں کہہ دیاں، بار بار مینوں اے یاد دہانی دی ضرورت نہ پوے، جدو تواڈے تے میرے آقا علیہ السلام دا نام پاک میری زبان تے آئے تے درود پاک انج گج کے پڑھنا، اور درود دی تواڈے مجمع چ انج چھل پی جائے جویں سمندر وچ پانی دی چھل پیندی ہے، لوکاں نوں پتہ لگ جائے کہ شمع رسالت دے سچے پروانے نے، آفتاب نبوت دے پروانیاں دا اجتماع ہے، گلستان رسالت دیاں بلبلاں دا اجتماع ہے، سن والیاں نوں پتہ چل جائے جان ساران مصطفیٰ دا اجتماع ہے، فدایان مصطفیٰ دا اجتماع ہے، ارے غلامان مصطفیٰ دا اجتماع ہے۔ اج سن والیاں نوں پتہ چل جائے کہ اللہ دی توحید دے سچے علم برداراں دا اجتماع ہے۔ اس واسطے جدو میری زبان تے نام پاک آئے محمد، او شخص لعنتی ہے کہ جدے سامنے نام پاک مصطفیٰ علیہ السلام دا لے آ جائے تے درود نہ پڑھے۔ ہن میں ویکھنا کہ مجمع چ کوئی ایسا لعنتی تے نہیں آیا، محمد صلی اللہ علیہ وسلم 4 مقامات تے نام پاک آیا ہے۔ مقام اول سپارہ چوتھا، قاری صاحب آواز آندی ہے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افإن مات او قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ اللہ سارے مجمع دے سینیاں نو اج قرآن دے نور نال منور فرما۔
اور لوگ قوالیاں سن کے سبحان اللہ آندے نے، تسی قرآن جدو پڑھیا جائے تو سبحان اللہ کہنا ہے۔ کئی فائدے ہون گے، ایک فائدہ تے ہوئے گا مینوں پتہ لگے گا تسی جاگدے ہو، دوجا فائدہ ہوئے گا تانوں بھی پتہ لگے گا اسی جاگنے ہاں، اور تیجا فائدہ یہ ہوئے گا کہ جنی دفعہ سبحان اللہ کہو گے میرا یہ عقیدہ ہے کہ جنت وچ اونے ہی تواڈے واسطے بوٹے لگدے جان گے۔ رب کائنات نے 4 مقامات اپنے مصطفیٰ علیہ السلام دے نام پاک دا تذکرہ فرمایا۔ اللہ فرماندے نے وما محمد الا رسول، ترجمہ اور نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم مگر رسول، قد خلت من قبل الرسل، آپ تو پہلے بھی رسول گزر چکے ہیں، افا اماتا او قتلا، اگر میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اپنی طبی موت فوت ہو جائیں، او قتلا یا کسی میدان جنگ وچ شہید کر دیتے جائیں، ان قلبتم علی آقابکم، اور کیا تسی اپنی ایڑیاں تے پھر جاؤ گے، وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا، جیڑا اسلام تو منحرف ہو جائے اپنی ایڑیاں تے پھر جائے، انہیں بگاڑنا تے اپنا بگاڑنا ہے، انہیں نقصان کرنا تے اپنا ہی کرنا ہے، اللہ دا کچھ بھی نہیں بگاڑنا۔ وَسَيَجْزِي اللَّهُ الصَّابِرِينَ۔ مقام دوم اے تے سپارہ چوتھا ہے۔ ہن ذرا سننا، اے سورت احزاب نکل آئی ہے، صدقے تے قربان جاواں، اور سپارہ 22واں نکل آیا ہے۔ مولا فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ اللہ تیرا قرآن سچ ہے، تو بھی سچ ہے تے تیرا مصطفیٰ بھی سچ ہے۔ جس پیغمبر تے مقدس چٹھی اتاری ہے او دے روضہ پاک تے کروڑا رحمتاں نازل فرما۔ ترجمہ سنو، قرآن دا ترجمہ سنو، محبت نہ سنو اور محبت دا مظاہرہ کرو۔ قرآن سن کے اپنی ارادت دا، عقیدت دا، شیفتگی دا، فریفتگی دا اج اظہار کر کے جانا۔ مولا فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم، نہیں ہے محمد صلی اللہ علیہ وسلم تواڈے مرداں وچوں کسے دے حقیقی باپ، او تے اللہ دی رسول نے، وخاتم النبیین، او نبیاں نو ختم کرنے والے نے، او خاتم الانبیاء نے کی معنی کی مطلب کہ میرے مصطفیٰ علیہ السلام دے آ جان دے بعد میرے خدا نے قیامت دیاں کنداں تک واسطے نبوت دا دروازہ ہی بند کر دیتا ہے، اور میاں قیامت تک واسطے کو ہور بولو نبی آ سکدا نہیں آ سکتا۔ ختم نبوت دا تاج پہنا کے میرے خدا نے میرے مصطفیٰ علیہ السلام نو دنیا پہ بھیج دیتا ہے، امام الانبیاء بنا دیتا ہے، خطیب الانبیاء بنا دیتا ہے، اور خاتم الانبیاء بنا دیتا ہے، صاحب کعبہ قوسین او ادنا بنا دیتا ہے۔ میرے خدا نے میرے مصطفیٰ علیہ السلام نو آخری نبی بنا کے بھیجا ہے۔ بولو قیامت تک واسطے ہن کوئی نواں نبی آ سکدا؟ اور جب تک اہل حدیث نے، جب تک اہل حدیث دا بچہ اس کتاب دے اتارن والے دی قسم ہے، اور اینا دجالاں کذاباں، اینا لچیاں لفنگیاں نبیاں، آ جڑے نبی بنائے نے قادیانی، اینا لچیاں لفنگیاں دا سکہ اسی چلن دیواں گے؟
اے دجال دا سکہ چلن دیوان گے قادیانی مرزے لوگ آندے نے نبی میں تے آنا شریف انسان بھی نے اور بولو شریف انسان بھی نہیں میرے خدا نے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے بعد نبوت کی گنجائش نہیں رہن دیتی اور میں کہنا ہننا اگر نبوت کی گنجائش ہوندی صدیق بندے یا میرے فاروق بندے ذوالنورین بندے حیدر کرار بندے طلحہ و زبیر بندے سعد تے سعید بندے اور یا حسن تے حسین بندے بولو گنجائش نہیں گج کے بولو گنجائش رب نے نہیں رہن دیتی تابعین چو کو بن جاندہ تبا تابعین چو بن جاندہ محدثین چو بن جاندہ اور میاں اولیاء چو بن جاندہ کو ائمہ اعظام چو بن جاندہ اے رب نو پیچھے انیاں صدیاں وچ نبی بنان واسطے چجدا بندہ لبا ہی نہیں ممدی بیگم دے عاشق کانے دجال نہیں نبی بننا سی رب نو گنجائش ہی نہیں سی اور بولو رب نے گنجائش رہن دیتی اے کتاب آخری کتاب ہے قرآن آخری کتاب ہے اے وہی آخری وہی ہے میرے مصطفیٰ آخری نبی نے اور میں آنا ہننا اس کعبے دے بعد ہون کوئی کعبہ کوئی نہیں اس قرآن دے بعد ہون کوئی کتاب کوئی نہیں اور میرے مصطفیٰ دے بعد قیامت تک واسطے کوئی نبی کوئی نہیں اور ساڈے بابا جی کہہ گئے اللہ انہاں دی قبر منور فرمائے اور فرماندے نے جہان نہ آندی رحمت کہا کوئی نہیں سکتا جہان نہ آندی رحمت کہا کوئی نہیں سکتا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا اب بولو محمد دے رتبے نو پا کوئی نہیں سکتا تسی تے نبی دی تعریف کریں خدا دا نام لیا بھی انج ماردا جویں حیا پہ کردے تانوں شرم آندی ہے لوگ نچدے ٹپدے حیا نہیں کردے لوگ بھنگڑے پاندے شرم نہیں کردے اور تسی مصطفیٰ دی مد سرائی تو شرم نہ کرو محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا پھرن پیر جگتے جویں برساتی ڈڈیاں اور دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا اور روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا فرماتے نے جتے رات معراج سرکار پہنچی ستاں فلکانوں چیر جا پار پہنچی اب آج میرے محمد اٹھے جا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا شہادت دی انگلی میرے پیر وانگوں کھڑی کر کے آسمان وال تیر وانگوں کمر ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکدا کمر ٹکڑے کر کے دکھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا او ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا ہن نواں نبی جگ تے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا اے اس کتاب دے او تن والے دی قسم ہے میرے خدا نے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے آ جان دے بعد باب نبوت رو قیامت تک واسطے بند کر دیتا ہے اور جویں میاں عوامی گڈی پشاور تو چل دی ہے او پنڈی ٹھہر دی ہے جہلم ٹھہر دی ہے گجرات ٹھہر دی ہے گجرانوالے ٹھہر دی ہے لاہور ٹھہر دی ہے خانیوال ٹھہر دی ہے ملتان ٹھہر دی ہے اور کئی اسٹیشنوں تے سٹاپ کر دی ہے حیدرآباد ٹھہر
ٹکتی ہے اور عوامی گڈی دا آخری اسٹیشن کراچی ہے جے کراچی تو اگے چلے سمندر دے وچ ڈگدی ہے ایویں میرے خدا نے نبوت دی گڈی چلائی کتے آدم تے کھلوتی کتے نوح تے کھلوتی خلیل اللہ تے کھلوتی ذبیح اللہ تے کھلوتی کلیم اللہ تے کھلوتی عیسیٰ تے کھلوتی اور کئی اسٹیشناں تے سٹاپ کیتا اور نبوت دی گڈی دا آخری اسٹیشن آمنہ دا لال ہے جویں عوامی گڈی کراچی تو اگے چلتی ہے سمندر دے وچ ڈبدی ہے کعبہ دے خدا دی قسم ہے ایویں جو نبوت دی گڈی آمنہ دے لال دے اگے چلائے گا جہنم دے وچ ڈگ پوے اب بولو اگے گڈی چل سکتی شیرو اچھا چلن دینی نہیں اللہ دے فضل و کرم نہ نہیں چل سکے گی انہاں قادیانیاں دا بیڑا غرق کیتا جائے گا اور انہاں دا بوٹا پاکستان چو پٹ دیتا جائے گا اے نعرہ بھی تہاڈا نعرہ نہیں ناری ہے جویں قاری صاحب نے اگے فرمایا مجمع انجے جویں کسے فریج چوں نکل کے آیا ہے ٹھنڈے ہو تسی اور جھوٹے گرم بہتے نے سچے ہو تسی ٹھنڈے بہتے جھوٹے جننے جھوٹے ہوندے نے انہیں گرم بہتے تسی سچے ہو جننے سچے بہتے انہیں ٹھنڈے بہتے موقع جے اجے موقع جے گرمی پیدا کرو اور اج دسو کہ کتاب سنت دے نام لیوا آئے نے علم بردار آئے نے میاں اسی کسے نو چھیڑ دے بھی نہیں تے چھیڑن والے نو کدی جان دین دے بھی اسی چھیڑ چھاڑی دے قائل نہیں اسی کسے نو ایویں نہیں چھیڑ دے تے جے سانو کو چھیڑے تے اسی کنے لفظ نے تین اچھی بولو کنے لفظ نے محمد پہلا نام پیارا ہے اور محمد پہلا نام بڑا پیارا ہے صلی اللہ علیہ وسلم میرے خدا نے میرے مصطفیٰ علیہ السلام دا نام ہی رکھیا تے صدقے جاواں چن کے سونا محمد رکھیا اہل حدیثو تانوں محمد پہلا نام پیارا ہے اور محمد پہلا نام بڑا پیارا ہے صلی اللہ علیہ وسلم میرے خدا نے میرے مصطفیٰ علیہ السلام دا نام ہی رکھیا تے صدقے جاواں چن کے سونا محمد رکھیا اہل حدیثو تانوں اہل حدیثوڑا مبارک ہوئے تواڈے وڈیاں دے نام ہی چنگے تے چھوٹیاں دے نام ہی دیکھو نا آدم نوح ابراہیم اسماعیل موسیٰ عیسیٰ یحییٰ زکریا یعقوب یوسف تواڈے وڈیاں دے نام ہی چنگے اور آ دیکھو نا ابو بکر عمر عثمان علی حسن حسین طلحہ زبیر سعد سعید اور تھلے آ جا ذرا تھلے آ جا تھلے آ جا ہور ذرا تھلے آ جا ویکھ ساڈے چھوٹیاں دے نام کیسے ہوتے وڈیاں دے نا اسماعیل سلفی آکھو رحمت اللہ شیخ الحدیث مولانا محمد اسماعیل سلفی اور میرے سید داؤد غزنوی سید عبد الغنی شاہ کاموکی والے یحییٰ مولانا یحییٰ حافظ آبادی محمد حسین شیخو پوری علامہ احسان الہی ظہیر شیخ الحدیث محمد عبداللہ امیر جماعت وڈیاں دے نام ہی چنگے تے چھوٹیاں دے نام ہی ادھر نہ سنے جے کدی کٹے شاہ گھوڑے شاہ نانگے شاہ بلے شاہ ہائے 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 دولے شاہ انج معلوم ہوتا جی میں سارا چڑیا گھر اکٹھا کیتا ہے کسے نو تان تنز نہیں میں تے رب اگے وگے اے واسطہ دیواں گا کہ جے تانوں رب اولاد دیوے نہ چنگے رکھیا کرو نہ دیکھو ساڈے کڈے سونے عبد الرحمان محمد مسلم محمد انور حبیب الرحمان ساڈے نام دیکھو لوکاں دے نا عجیب نے اور میرے خدا نے میرے مصطفیٰ دا نام رکھیا سونا محمد صلی اللہ علیہ وسلم پتہ جے دا معنی کی ہے دا معنی تعریف کیتا گیا کہو سبحان اللہ اے دا معنی تعریف کیتا گیا کی معنی سارے بولو سارے کی معنی محمد دا معنی یہ تعریف کیتا گیا
اور تعریفاں ہو رہی ہیں، ماڑی چ ہو رہی ہیں، کاموں کی چ ہو رہی ہیں، لاہور چ ہو رہی ہیں، پشاور چ ہو رہی ہیں، کراچی چ ہو رہی ہیں، کوئٹے چ ہو رہی ہیں، پاکستان چ ہو رہی ہیں، ہندوستان چ ہو رہی ہیں، افغانستان چ ہو رہی ہیں، انگلستان چ ہو رہی ہیں، افریقہ چ ہو رہی ہیں، میاں امریکہ چ ہو رہی ہیں، عرب چ ہو رہی ہیں، عجم چ ہو رہی ہیں، پورب چ ہو رہی ہیں، پچھم چ ہو رہی ہیں، شمال چ ہو رہی ہیں، جنوب چ ہو رہی ہیں، خشکی چ ہو رہی ہیں، تری چ ہو رہی ہیں، باہر چ ہو رہی ہیں، بار چ ہو رہی ہیں، اور فضاواں چ ہو رہی ہیں، ہواواں چ ہو رہی ہیں، صحراواں چ ہو رہی ہیں، دریاواں چ ہو رہی ہیں۔ میرے آقا دیاں تعریفاں کائنات دے چپے چپے تے ہو رہی ہیں، اور جب تک مہتاب جب تک آفتاب ارض و سما دا نظام قائم تے دائم ہے، اسمان تے ستارے ٹمٹماندے نے، ارے گلستانہ چ گل نے، چمنستانہ چ پھل نے، باغیچیاں چ کریاں مسکراندیاں نے، بلبلا چہکدیاں نے، کلیاں مہکدیاں نے، پہاڑاں دیاں بلندیاں نے، دریاواں دیاں گہرائیاں نے، جب تک مکییں، جب تک مکائیں، جب تک زمینیں، جب تک زمائیں، جب تک فضائے، جب تک ہوائے، جب تک ارض و سما دا نظام قائم تے دائم ہے، اور جب تک خدا دی توحید دا ڈنکا بجدا رہے گا، کائنات وچ میرے مصطفیٰ دے نام دا چرچا ہوندا ہے۔ میرے آقا دے نام دا چرچا کائنات وچ ہوندا رہے گا، اور دنیا دی کوئی طاقت میرے آقا دا نام مٹا سکے گی نہیں مٹا سکے۔ اے دا معنی تعریف کیتا گیا، سبحان اللہ سبحان اللہ۔ اب اس تعریفاں ہو رہی ہیں، کدی زبان سناوا؟ قرآن دی زبان، رحمان دی زبان، اور سناوا نبی دیاں تعریفاں۔ دیکھو جدا تعلق نانگے شاہ نہ ہوئے او دے قصیدے پڑھدا ہے، جدی نسبت کوہے شاہ نال ہوئے او دے گاؤن گاوندا ہے، تے جدا تعلق مدینے والے نال ہوئے او تعریف او دی کردا ہے۔ بولو تعریف نانگے شاہ دی تعریف کرنے والے نو کی حق پہنچدا ہے کہ میرے آقا دی تعریف کرن؟ انہاں دی زبان تے پھبدی نہیں، اور نعتاں پڑھن تے کسے گھوڑے شادیاں پڑھن، اور اسی نعتاں پڑھیے تے شاہاں دے شادیاں پڑھیے۔ اویخ رب پڑھدا ہے، رب تعریفاں کردا پیا۔ پروانے قرآن نے خدا دی قسمیں ہائے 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 ہائے، قرآن تے آیا ہی ہے تے مصطفیٰ دی شان واسطے آیا ہے۔ قرآن تے آیا تے شادی مصطفیٰ دی شان واسطے وے، کتے میرے آقا دے چہرے دا تذکرہ ہے، کتے میرے آقا دیاں زلفاں دا تذکرہ ہے، کتے میرے آقا دیاں اکھاں دا تذکرہ ہے، کتے میرے آقا دے ویکھن دا تذکرہ ہے، کتے میرے آقا دے نک دا تذکرہ ہے، کتے میرے آقا دے دنداں دا تذکرہ ہے، کتے میرے آقا دی زبان دا تذکرہ ہے، کتے میرے آقا دے ہتھاں دا تذکرہ ہے، کتے میرے آقا دے دل دا تذکرہ ہے، کتے میرے مصطفیٰ دے سینے دا تذکرہ ہے، کتے میرے مصطفیٰ دے چلن دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دے پھرن دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دی نماز دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دے روزے دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دے حج دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دے صدقہ خیرات دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دی تہجد دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دے کتے میرے مصطفیٰ دے جہاد دا تذکرہ، کتے میرے آقا دے غزوات دا تذکرہ، کتے بیجو جی بیجو، کتے میرے مصطفیٰ دی کمری دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دے لباس دا تذکرہ، کتے میرے آقا دے کھان دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دے پین دا تذکرہ، اور کتے میرے مصطفیٰ دے جاگن دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دے لیٹن سون دا تذکرہ، صدقے جاواں کتے میرے مصطفیٰ دیاں بیویاں دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دیاں بیٹیاں دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دے صدیق دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دے فاروق دا تذکرہ، کتے میرے آقا دے صحابہ دا تذکرہ، کتے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دیاں بیٹیاں دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دے یاراں تے صحابہ دا تذکرہ، اور کتے میرے آقا دے دن دا تذکرہ، کتے میرے مصطفیٰ دی رات دا تذکرہ، کتے آقا دی زندگی دا تذکرہ، کتے آقا دی موت دا تذکرہ۔ سارا قرآن پڑھیا پیا تے مصطفیٰ دی شان نہ بولو مصطفیٰ دی تینوں قرآن سناواں، آقا دی شان سناواں، آیا نبی دی شان سننی تے اہل حدیثاں کولوں سن جنہاں دا کائنات وچ پیر ہی ایک ہے۔
جنہ دا کائنات السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جنہ دا یہ کائنات تقریر آپ دعوت قرآن و حدیث چینل سے سماعت فرما رہے ہیں۔ تمام جید اکابر علماء اہل حدیث کی تقریروں کا باعث چینل دعوت قرآن و حدیث، دعوت قرآن و حدیث۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سانو اللہ ہی مبارک رکھی۔ دیکھ میرے آقا دی شان تینوں قرآن سناواں، آواز پئی آندی ہے، مولا فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، کہو سبحان اللہ۔ یار بھول جاندے ہو، بھولیاں دے گوانڈ رہندے ہو نا۔ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، تڑپ جاؤ تڑپ جاؤ۔ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، جنیاں تانوں ساج گالیاں پینیاں نے نا، اونیاں اج میں قرآن دیاں آیتاں سنا کے جانیاں۔ مزہ تو یہی ہے نا، تانوں اگوں بھی جنیاں گالیاں پینیاں نے، ادوں ود کے اج میں قرآن دیاں آیتاں سنا کے جانیاں۔ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ۔ مینوں لوگ آندے نے یزدانی صاحب فلانا آیا تے تانوں گالیاں کڈ گیا۔ میں آکھیا میرے کو گالیاں نہ کڈوایا کرو، کسے چوڑے نو 5 روپے دے کے کڈوا لیا کرو۔ کسے چوڑے نو 5 روپے دے کے، او کسے چج وجدیاں کڈے گا، منیاں تولیاں کڈے گا، اللہ دے فضل و کرم۔ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ سن قرآن سن، اپنے کلیجے سینے ٹھار لے۔ علمہ شدید القویٰ ذو مرۃ فاستویٰ وہو بالافق الاعلیٰ ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنیٰ فاوحی الی عبدہ ما اوحیٰ ما کذب الفؤاد ما رأیٰ افتمارونہ علی ما یریٰ وَلَقَدْ رَآهُ نَزْلَةً أُخْرَىٰ عِندَ سِدْرَةِ الْمُنتَهَىٰ عِندَهَا جَنَّةُ الْمَأْوَىٰ إِذْ يَغْشَى السِّدْرَةَ مَا يَغْشَىٰ مَا زَاغَ الْبَصَرُ وَمَا طَغَىٰ لَقَدْ رَأَىٰ مِنْ آيَاتِ رَبِّهِ الْكُبْرَىٰ۔ اللہ سارے مجمع تے سارے پنڈ تے رحمت دا چھٹا پا دے۔ اے قرآن تے نبی دیاں پروازاں، میرے مصطفیٰ دیاں بلندیاں، میرے آقا دا علو مقام تے ارتفاع مرتبت اور نبوتی کہکشاں گیری، ہائے میرے آقا دی رسالت دی کائنات گیری دے تذکرے ہو رہے ہیں۔ نہیں پروانی ہو سمجھے، آؤ میں سمجھاواں، نہیں سن پائے تے رب دا قرآن سناواں۔ ایک ہور مقام سماعت فرما لو، آواز آندی ہے مولا فرماندے نے یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اور قرآن پڑھیے تے سنیے، سینیاں چ ٹھنڈ پی جائے۔ ایتھے نقلاں نہیں، حکایتاں نہیں، سانگ نہیں، یہ ڈوما کنجراں دا کم ہوندا ہے۔ اوے عالم دسے وا نہیں، اسی تے میاں رب دا قرآن پیش کران گے تے صاحب قرآن دا فرمان پیش کران گے۔ سن سن آواز آندی ہے یا ایھا النبی صلی اللہ یا ایھا النبی، اے نبی صلی اللہ علیہ وسلم، انا ارسلناک شاہدن، میں تینوں گواہ بنایا اپنی ربوبیت دا، اپنی
یکتائی دا، اپنی تنہائی دا، اپنی الوہیت دا تینوں گواہ بنایا، جنت دا، دوزخ دا، حور و غلمان دا، پہلے نبیاں دیاں پہلیاں کتاباں دا میں تینوں گواہ بنایا، اور محبوبہ تینوں گواہ بنایا تے وحی دے ذریعے بنایا، تینوں وحی دے ذریعے بنایا، انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا، میں تینوں مبشر تے نذیر بنایا، و داعیا الی اللہ باذنہ و سراجا میں تینوں سونے دائی اللہ بنایا، تینوں سراج منیر بنایا، میرے محبوبہ جی جی رب جلیلہ، میں تینوں سراج بنایا، تینوں منیر بنایا، سراج وہاجا قمر منیرہ بنایا۔ ہائے ہائے ہائے، کوئی کہہ سکتا ہے رب نے کی بنایا؟ پھر چند تے اگے بھی ہے، سورج دے اگے بھی ہے، تے مصطفیٰ نو چند بنایا، مصطفیٰ نو سورج بنایا، فرق کی ہویا؟ او میاں آسمان دا چند ہو رہے، آسمان دا سورج ہو رہے، آیا تینوں دساں آسمان دا چند رات چڑھدا ہے دنے ڈب جاندا ہے، آسمان دا سورج دنے چڑھدا ہے رات چھپ جاندا ہے، پر میرے آقا دی نبوت دا چند ہوے، آقا دی رسالت دا سورج ہوے، خدا دی قسم قیامت دیا کندا تک ڈبنا ہی نہیں۔ بولو قیامت تک ڈبنا، گج کے بولو قیامت تک ڈبنا، میرے آقا دی رسالت دا سورج قیامت تک ڈبنا، جڑے ڈبے نے وہ نہ بولن دوجے تے بولن نہ قیامت تک ڈبنا۔ اور جدو میں پوچھنا اہل عقل آئو، اہل علم آئو، اہل خرد آئو، اہل سمجھ آئو، اہل حدیث آئو، اہل توحید آئو، اہل دیانت آئو، اہل سنت آئو، اہل حق آئو، اہل دیانت آئو، اہل انصاف دی دنیا، میں رب دا واسطہ دے کے پوچھاں گا کہ جدو قیامت تک واسطے آقا دی رسالت دا سورج ڈبنا ہی نہیں تے دیوے بالن دی لوڑ ہے؟ او بولو، کوئی دیوا بولے، کوئی دیوا بالن دی لوڑ ہے؟ یہ موم بتیاں بالن دی لوڑ ہے؟ سورج چڑھیا تے چڑھیا رہنا، بولو چڑھیا تے دسنا کی چاہنا کہ جب تک میرے مصطفیٰ دی رسالت دا سکہ جاری ہے، کعبہ دے رب دی قسمیں کسے پیر تے امام دا دامن پھڑن دی لوڑ، کسے امام دی تقلید کرن دی لوڑ، اب بولو تے صحیح۔ میرے آقا تے خود فرما گئے نے، فرمایا لو جئتکم موسیٰ فاتبعتموہ وترکتمونی لضللتم عن سواء السبیل۔ اگر اج موسیٰ کلیم اللہ بھی آ جائے تسی مینوں چھڑ کے او دا دامن پکڑ لو، میرے آقا فرماندے نے موسیٰ نبی دے پیچھے لگن والا بھی ایماندار رہ سکدا نہیں۔ یہ ہے مسئلہ کہہ آمنہ دے لال دے آ جان دے بعد قیامت تک واسطے کسے نبی دا سکہ چل سکدا نہیں، اور نہیں چل سکتا، گج کے بولو چل سکدا نہیں۔ اللہ انہاں شیراں نو زندہ رکھ، اللہ تیری توحید دے شیر آئے نے، اللہ انہاں نو زندہ رکھ۔ اب دیکھو جی، آدم جی، نوح جی، خلیل اللہ جی، ذبیح اللہ جی، کلیم اللہ جی، دوسرے تیسرے سارے نبی کٹھے کر لے میرے رب نے عالم ارواح وچ، تے رب فرماندے نے نبیو اے دسو تانوں نبوت دے دیواں، تانوں رسالت دے دیواں، نبوتاں دا تاج تواڈے سراں تے پہنا دیواں، نبیو تانوں کتاباں دے دیواں، تانوں شریعتاں دے دیواں، دنیا تے بھیج دیواں، تواڈیاں نبوتاں دا سکہ جاری ہوے، تواڈی رسالت دی مہر جاری ہوے، تواڈیاں کتاباں دا قانون نافذ ہوے، ارے تواڈیاں شریعتاں دا نفاذ ہوے۔ اے نبیو مینوں دسو جے ایک آن والا آ جائے، امام الانبیاء آ جائے، حبیب خدا آ جائے، محبوب کبریا آ جائے، خیر الورا آ جائے، صدر العلا آ جائے، شمس الضحیٰ آ جائے، بدر الدجا آ جائے، مستر مہر و وفا آ جائے، ہائے ہائے مستر مہر و وفا آ جائے، اور جے آن والا آ جائے، صاحب کعبہ قوسین ادنیٰ آ جائے، خطیب الانبیاء آ جائے، خاتم الانبیاء آ جائے، امام الانبیاء آ جائے، تسا کی سلوک کرنا ہے؟ رب جی تسی فرما دیو کی سلوک کرنا ہے؟ فرمایا لتؤمنن بہ ولتنصرن، اور نبیو جدو آمنہ دا لال آ جائے تسا اپنا سکہ نہیں چلانا بلکہ آمنہ دے لال دا تابعدار بن جانا ہے۔
پتہ لگا میرے مصطفیٰ دے آ جان دے بعد تے کسے نبی دا بھی سکہ چل سکدا تے امام دی تقلید بھی چل سکدی نہیں سمجھے قرآن دے آ جان دے بعد تورات نہیں چل سکتی انجیل نہیں چل سکتی زبور نہیں چل سکتی صحف ابراہیم نہیں چل سکتے صحف موسیٰ نہیں چل سکتے تو کعبہ دے خدا دی قسمیں کسے دی فقہ بھی نہیں چل سکتی بولو کسے دی فقہ بھی نہیں چل سکتی قرآن دی موجودگی اندر صاحب قرآن دی حدیث دی موجودگی اندر میں دس رہا ہاں داعیاً الی اللہ بإذنہ وسراجا منیرا ساڈے بابا آخو شان رسالت زندہ باد شان رسالت ہوئے ہوئے شان رسالت یہ تو بھی اچھی شان رسالت لوکاں دے کول تے گھوڑے شاہ نانگے شاہ نے تواڈے کول تے خدا دی توحید مصطفیٰ دی رسالت شان رسالت شان رسالت گج کے کو شان رسالت نعرہ تکبیر بابا جی آندے نے چانن نورانی پیر حقانی سراج منیر دا ترجمہ کر دیں فرماندے نے پیر حقانی چند نورانی جس دم چانن لایا اور کفر سے آئی شرک اندھیرے ڈیرا دور لگایا فرماندے نے سب نبیاں تھی عالی رتبہ سرور عالم پایا سب نبیاں تھی افضل رتبہ سرور عالم پایا وہ عبد المطلب دے گھر اندر چن مبارک آیا داعیاً الی اللہ بإذنہ وسراجا منیرا میرے آقا دے چرچے ہو رہے ہیں تذکرے ہو رہے ہیں مدثرائیاں ہو رہی ہیں اور قرآن تے رحمان تعریفاں کر رہا ہے آیا ایک اور مقام سن نبی دی شان دا آواز ہوندی ہے انا ارسلناک یہ دوسرا مقام ہے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وعشیلا میرے آقا دی شان سننی جا اور اپنے پیر تے مرشد دی شان سننی جا آ قرآن سن لے کتے آواز پہ ہوتی ہے والضحى واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا کتے آواز ہوتی الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک وبول ورفعنا لک ورفعنا لک کیڑا کیڑا قرآن تیرا مقام سنا کہتے آواز پہ ہوتی ہے مولا فرما رہے ہیں اپنے نبی دے چرچے کر رہے ہیں شانہ بیان کر رہے ہیں مولا فرماتے ہیں نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم
کتے آوازاں پہ آؤندیاں نے یا ایھا المزمل قم اللیل الا قلیلا، کتے آواز آؤندی ہے یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر، کتے آواز آؤندی یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ کتے آواز ہوتی ہے وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ او میاں کتے آواز پہ آندی ہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ دیکھے ہی قرآن نہیں مکدا، نبی دی شان مکدی نہیں۔ آقا دن چڑھ جائے گا، اگلا دن مک جائے گا، ماہو سال گزر سکتے نے، پر مصطفیٰ دی شان مک سکتی نہیں۔ قرآن بیان کردا، رحمان بیان کردا ہے۔ ویسے قرآن دی نہیں ہے نے خدا دی قسمیں پڑھتا جاواں، آواز آندی ہے انا اعطیناک الکوثر، آکھو سبحان اللہ۔ انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ اور رب چرچے کردا اپنے مصطفیٰ دے تذکرے کردا پیا، مصطفیٰ دیاں مد سرائیاں پیا کردا ہے، رحمان قرآن صاحب قرآن دیاں تعریفاں پیا بیان کردا ہے۔ امیاں اے تے قرآن ہے نا، آ تینو جبریل دی زبان چوں نبی دی شان سنا۔ کدی زبان چو؟ جبریل دی زبان چو۔ جبریل آندا قلبت مشارق الارض ومغاربها فما رأيت رجلا افضل من محمد صلی اللہ علیہ وسلم۔ جبریل آندا لیندے بھی گیا، چڑھدے بھی گیا، سوال بھی گیا، جنوب بھی گیا، میں سارے جہان کائنات دا چکر کٹیا، لیکن مینوں آمنا دے لال تو افضل ترین آدمی کوئی نظر آیا نہیں۔ جبریل دی زبان، وہ قرآن دی زبان۔ جبریل آندا ہاں جبریل کہے میں لیندے چڑھ دے ٹونڈیا جگ ترسیلا، مانس نہیں محمد جیا نہ ہاشم جیا قبیلہ۔ آدھرا تلے اور میں تینو زبان چو سناواں مصطفیٰ دی شان تے حسان بن ثابت دی چو سناواں۔ حسان بن ثابت المؤید روح القدس رضی اللہ تعالیٰ عنہ سمے رسالت دے سچے پروانے، وہ آندے نے وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَقَّتُ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرًّا مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ۔ حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ اپنیاں بولیاں بول گئے نے، آیا میں ایسا صدیقہ آخو رضی اللہ تعالیٰ عنہ اوے انہاں دی زبان چو اپنے آقا دی شان سناواں۔ اما جی فرماندیاں نے کعبہ دے خدا دی قسم زنانے مصر نے یوسف علیہ السلام نو تکیا ویکھیا، اپنے ہاتھ کٹ لے، او جے کتے میرے آقا نو تک لیندیاں اپنے دل تے جگر کٹ لیندیاں، تے پھر میں کیوں نہ آکھاں، اور میں کیوں نہ آکھاں ماڑی والیو، آوازاں بھی تہاڈیاں ماڑیاں نے، میں کیوں نہ آکھاں آئے تنوار دیواں تے منوار دیواں، او تنوار دیواں تے منوار دیواں، مدینے دے چن تو میں چنوار دیواں، میں تن مار دیواں تے منوار دیواں، تنوار دے سن سو وہابیاں کو نبی دی شان سو، اور جدنا تعلق ہے وہ دی شان بیان کوئی کردہ ہوندا ہے، مدینے دے چن تو میں چنوار دیواں، اور مدینے دے چن تو میں چنوار دیواں، تے چن نو وی کر کے دکھنوار دیواں۔ گج کے
ماڑی والے سن لے اسی گلاں ماڑیاں نہیں کرنا ہے کتاب و سنت دے موتی بکھیرنا ہے آواز آندی ہے پئی او کہن والا کہندا گورے یلتانی پیا کہندا تنوار دیواں تے منوار دیواں او تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دا مدینے دے چن تو میں چنوار دیواں اور چن نو وی کر کے دکھنوار دیواں بھی کر کے سن چن نو بھی کر کے دکھنوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں اور یوسف کے نانی دا حسنوار دیواں یوسف کے نانی دا حسنوار دیواں اے مدینے دے پھل تو چمنوار دیواں مدینے دے پھل تو چمنوار دیواں میں ایسے نبی تو وطنوار دیواں نعرہ تکبیر نعرہ تکبیر زندہ باد مولانا حبیب الرحمان جلانی زندہ باد قاسم کی نشانی زندہ باد کی نشانی زندہ باد مدینے دے چن تو میں چنوار دیواں تے مدینے دے پھل تو چمنوار دیواں مدینے دے پھل تو چمنوار دیواں بولو مدینے دے پھل تو چمنوار دیواں اوے ایسے نبی تو وطنوار دیواں میں تنوار دیواں تے منوار دیواں مدینے دے چن تو میں چنوار دیواں تینوں کی پتے نے تینوں کی سارا نے جن اکھیاں گہراں نال لڑا لیاں نے کئی سرکاراں دے دامن پھڑے نے آیا میں تینوں دساں نبی دی شان پوچھنی ہے انہاں کو پوچھ جنیاں دی کائنات وچ سرکار ہی ایک ہے اور جنہاں دی کائنات وچ سرکار ہی ساڈی تے سرکار ہی ایک ہے اچھی بولو ساڈی تے دربار بھی ایک ہے ساڈا دربار مکہ ہے بیت اللہ ہے اور ساڈی سرکار مدینے وچ آمنہ دا لال ہے ایک کے گج کے بولو دربار بھی تیرے درباراں دا بھی فلڈ آیا تیریاں سرکاراں دا بھی میہ پیا ہے رڑدیاں جاندیاں نے کو کوکیاں والی کو مرغیاں والی کو متیراں والی کو کالے منہ والی کو گھنگرواں والی کو سنگلاں والی کو پنگاں والی کو چرساں والی آویکھنا کو کاواں والی کو چڑیاں والی ساڈی سرکار مدینے کے ساڈا دربار مکے کے اس نبی دی شان کیوں نہ اسی بیان کریے اور السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یہ تقریر آپ دعوت قرآن و حدیث چینل سے سماعت فرما رہے ہیں تمام جید اکابر علماء اہل حدیث کی تقریروں کا واحد چینل دعوت قرآن و حدیث دعوت قرآن و حدیث السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ کہ گج کے بولو دربار بھی تیرے درباراں دا بھی فلڈ آیا تیریاں سرکاراں دا بھی میہ پیا ہے رڑدیاں جاندیاں نے کو کوکیاں والی کو مرغیاں والی کو متیراں والی کو کالے منہ والی کو گھنگرواں والی کو سنگلاں والی کو پنگاں والی کو چرساں والی آویکھنا کو کاواں والی کو چڑیاں والی ساڈی سرکار مدینے کے ساڈا دربار مکے کے اس نبی دی شان کیوں نہ اسی بیان کریے اور دی شان سننی تے وہابیاں کولوں سن اور میں آنا ہوں میں آنا اور دی شان کیوں نہ بیان کریے خدا نو ملانا محمد نے دسیا او خدا نو ملانا محمد نے دسیا بولو خدا نو ملانا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا اور گل میں شہادت سولی تے چڑھ کے گل میں شہادت سولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے اور پڑھنا پڑھانا
پڑھانا محمد نے دسیا، بولو پڑھنا پڑھانا محمد نے، اور کلمے ماری والیا کلمے شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھانا محمد نے دسیا، ہائے ہائے ہائے، اور پڑھنا پڑھانا محمد نے دسیا، اور پڑھنا پڑھانا محمد، اسی کیوں نہ صدقے جائیے اودے تو قربان جائیے، اور کلمے شہادت سولی تے چڑھ کے اور پڑھنا پڑھانا محمد نے دسیا، بھکھیاں نو روٹی پانی اور بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی کھوانا پیانا محمد نے دسیا، کھوانا پیانا محمد نے دسیا۔ تمام جید اکابر علماء الحدیث کی تقریروں کا واحد چینل دعوت قرآن و حدیث، دعوت قرآن و حدیث۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لگانا محمد نے دسیا، اور سینے لگانا محمد نے دسیا، اور چکلے شرابا جوئے چوریاں تھی بچنا بچانا محمد نے دسیا، اور بچنا بچانا محمد نے دسیا۔ صدقے جاواں چھڑے جد لڑائی اور مشرک دی طرفوں، چھڑے ماری والا چھڑے جد لڑائی مشرک دی طرفوں، چھڑے جد لڑائی اور مشرک دی طرفوں، شرک نو دبانا محمد نے دسیا، بولو شرک نو دبانا محمد، اسی چھیڑ دے نہیں پر چھڑے جد لڑائی مشرک دی طرفوں، اور چھڑے جد لڑائی مشرک دی طرفوں، شرک نو دبانا محمد نے دسیا۔ خدا دی قسم ہے اسی شرک دی گردن توڑ کے چھڈاں گے، بدعت دا لک بن کے چھڈاں چھڑے جد لڑائی اور مشرک دی طرفوں، وہابی لڑائیاں نہیں کردے، وہابی جھگڑے نہیں پاندے، اے وہابی جھگڑے نہیں پاندے، پر چھڑے جد لڑائی مشرک دی طرفوں، شرک نو مٹانا محمد نے دسیا، بولو شرک نو مٹانا محمد نے دسیا۔ کیوں نہ دے تو صدقے جائیے، کیوں نہ دے تو قربان ہو کے جائیے، توحید دسی تے اونے دسی، خدا نو ملنا ملانا دسیا اونے دسیا، مکہ دتا تے اونے دتا، مدینہ دتا تے اونے دتا، جنت دینی ہے تے اونے دینی ہے، ہائے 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 شفاعت کرنی ہے تے اونے کرنی ہے، اے نوز کوثر پیانا ہے اونے پیانا ہے، قرآن دتا ہے تے اونے دتا ہے، اور قرآن دتا ہے تے قرآن دتا تے اونے دتا، ایمان پہنچیا او دے ذریعے پہنچیا، اسلام ملیا او دے ذریعے ملیا، توحید ملی او دے ذریعے ملی، نجات ملے گی جو دے ذریعے ملے گی۔ آقا میں لکھاں جانا تیرے تو کول گماواں، اللہ جتھے میرے آقا لیٹے نے انہاں دی قبر پاک تے کروڑا رحمتاں نازل فرما۔ میں دس رہا ہاں کہ محمد دا مانا تعریف کیتا گیا، محمد دا مانا قرآن تعریف کر رہا ہے، جبریل تعریف کر رہا ہے، ہائے اما ایسا صدیقہ تعریف کر رہی ہیں، حسان بن ثابت تعریفاں کر رہا ہے، نہیں اجے سمجھ آئی تے میرے بابے شمشام کو پوچھ لے۔ فرماندے نے میں صدقے سونا مکھڑا، اور میں صدقے سونا، دیکھے وہابیاں دا شاعر آندا میں صدقے سونا مکھڑا، جگ دیکھنے دا پکھڑا، اور دیکھاں تے کٹ جائے دکھڑا، ہووے ہرا دل سکھڑا، تھر جان اکھیاں میریاں جو سپنے آنے کیریاں، کوئی چہرے نو تلوار کے تلوار دی کوئی تار کے، کوئی بدر دا چمکار کے کوئی بجلی دا لشکار کے، اور میں چند کہاں انصاف نہیں، چند دا تے چہرہ صاف نہیں، چند آپ بھکھا دید دا بج کر کے آوے عید دا، ایتھے یوسفاں دی وا نہیں، کوئی اچھی لیندا سا نہیں، ایتھے چند نو پوچھیا کون ہے، سورج دی نیوی تون ہے، پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹھائی میرے لال نو، ماری والیا پوچھ جا کے حبشی بلال نو، پوچھ جا کے حبشی بلال نو جس ڈٹھائی میرے
رنگ گورا چٹا چمکدا جویں چند پورا تمکدا مائی ایسا کہن پہاڑ وچ کنداں دسن رخسار وچ نہیں وہ پتہ لگا نہیں وہ پتہ لگا میں پتہ کراواں ایک ہور بولی تینوں سناواں بابے شمشام دی اور فرماندے نے قربان جاواں فرماندے نے موسی مٹھیس والا آسیاں دی آس والا حسن دی پیاس والا شربت سی کھنڈ وانگو سونے نبی دا چہرہ 14ویں دے چند وانگو کالیاں زلفاں لٹکن ریشمی کمند وانگو اوے آلو تے سانو سونا سارے جہانوں سونا تائیں سمسام لبے چیز پسند وانگو شانہ بیان ہو رہی ہیں آقا دیاں تعریفاں کائنات دے چپے چپے تے ہو رہی ہیں اے دا نام جے محمد اور اے جے مانا محمد صلی اللہ علیہ وسلم ایک ہور اٹھدا وہ محمد دے تواڈے سامنے مطالب بیان کردا ہے شان رفتاں بیان کردا ہے وہ فرماندے نے بابا جی شمشام کہندے نے فرماندے نے چار چوفیرے پیاں سونے دیاں تمانی ایدا کھول دے آواز یہی پتیسا کھان والے کدی تواڈے سپیکر چجدے نہیں ہوتے یزدانی نو بلاندے ہوندے ہو سپیکر چجدہ لایا کرو نہیں تے تقریر نہ کرایا کرو جنہیں روز بولنا ہوئے میاں اگے پچھلے پکھے پانی لگا روز بول دو فرماندے نے صدقے دا چار چوفیرے پیاں سونے دیاں تمانی چار چوفیرے پیاں سونے دیاں تمانی خلق مٹھے سوں شاید کر دیتا تمانی جے اللہ لے آئے موقع میں قدم دا چمانی ہو جے شمشام اتے فضل غفار دا نام محمد والا کال جے ٹھار دا نام محمد والا گج کے بولو صلی اللہ علیہ وسلم فرماندہ نے افضل تے آلہ جڑا ساری خدائی تھی اور تھم حنانا رنا جس دی جدائی تھی کافران کلمہ پڑھیا دل دی صفائی تھی اسم گرامی جس دا ورد سنسار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم فرماندے نے او چاہے ہائے افضل تے اعلیٰ جڑا ساری خدائی تھی تم حنانا رنا جس دی جدائی تھی کافران کلمہ پڑھیا دل دی صفائی تھی اسم گرامی جس دا ورد سنسار دا نام محمد والا اوے اندر ورفانا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے ورفانا لکا ذکر بولو ورفانا گج کے بولو ورفانا ہائے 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 ورفانا لک اندر ورفانا وعدہ کیتا رحمان نے نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے نبیاں تو وکھرائی شان پایا سلطان نے گھر گھر وچ پہنچیا ویکھو نام سرکار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم میں دس رہا ہوں کہ اے ہے میرے مصطفیٰ دا نام پاک سونا محمد
ایک اور اٹھتا ہے وہ آندا ہے نام محمد سے یا شان محمد، جو شان محمد ہے شایان محمد ہوتا ہے روانا لک ذکر سے یہ ثابت خود رب محمد ہے ثنا خان محمد۔ اور شاہان زمانہ کیا شاہان زمانہ، شاہان زمانہ ہے غلامان محمد صلی اللہ علیہ وسلم۔ میاں راتا مک جان لفظ محمد نام محمدی کہکشاں گیری وسعت کائنات گیری مکن وچ آ سکدی یہ مفاہیم یہ مطالب دا دریا اتنا گہرا اتنا عمیق ہے اتنا وسیع اتنا عریض ہے۔ خدا دی قسمیں بڑے بڑے غواص آئے بڑے بڑے غوطہ زن آئے لیکن غواص تھک گئے غوطہ زن ہار گئے، پر اے دریا دا کنارہ سمندر دی تہ لبی نہیں، یہ دی تہ لبی نہیں لب سکتی۔ میرے خدا نے پہلا ذکر کیتا نام پاک محمد صلی اللہ علیہ وسلم، ایک لفظ سے میں کچھ بیان کیتا، اگے آیا رسول اللہ، اجے میں اسٹیشن تے چڑھنا ہے رسول اللہ، ایک لفظ اجے بیان ہوا ہے، اگے آیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رب جی میرے نبی نو رسول اللہ بنایا جے، میرے آقا نو رسول اللہ بنایا جے، یزدانی ہاں میں محمد نو بشر ماز نہیں بنایا، یہ بشر ماز نہیں، بشر تیرے پر بشر ماز نہیں، بشر رسول اللہ، بولو بشر اچھی بولو بشر رسول اللہ۔ کل ایک میرے کو بندہ آیا کاموں کی جمعے دے بعد، کہنے لگا جی وہ لینو پار محلے میرے نال ایک مولوی لڑ پیا کہ نبی نو بشر نہیں کہنا چاہیے۔ میں آخیا قرآن دی کوئی آیت پڑھ کے سنا دینی سی، اے جی وہ مولوی آندا اسی یہ قرآن سے جڑا بشر آندا نا، قرآن جڑا بشر آندا نا اسی اس قرآن نو بھی مندے، اسی اس قرآن نو بھی مندے، جڑا قرآن نبی نو بشر آندا اسی انہوں ہی قرآن مندے۔ میں آخیا چل قرآن تے نہیں وہ مندا، حدیث بھی نہیں مندا، اپنے کسے وڈے دی لکھی تے منے گا نا۔ آندا جی انہاں بھی لکھیا، اور سنو میرے ہاتھ وچ رب دا قرآن ہے، پہاڑے شریعت کتاب ہے، پہاڑے شریعت کتاب ہے انہاں دے وڈیاں دی، اس وچ لکھیا ہے انبیاء سب بشر ہیں، انبیاء سب اچھی بولو انبیاء سب لا جیڑیاں گالیاں سانو کرنا انہوں بھی کڈ اپنے بڑے بشر آخیا جیڑیاں گالیاں سانو کڈنا نا وہ خدا نو بھی کڈ، کنوں کڈ؟ اور جی اپنے پیو دا جیڑیاں گالیاں بشر آخیا سانو کڈنا وہ کڈ خدا نو انہیں بھی بشر آخیا، خدا نو کڈیا کر سانو نہ کڈ ظالما، رب نے بشر آخیا، اور خدا دی قسم میرے مصطفیٰ نے اپنے آپ نو بشر آخیا، حل کن تو الا بشر کرو کی مانا ادھر دے سامنے دے پیچھے دے اوتے دے اور جتھے بھی کوئی ہے ماں دا پتر دسے دا کی مانا، حل کن تو الا بشر رسولہ، نبی نے اپنے آپ نو بشر رسول نہیں آخیا۔ پتہ لگا وہابی نبی نو بشر بھی مانتے نے تے رسول بھی، بشر من کے نور بھی مانتے نے، اچھی بولو بشر من کے، جدو بشر من کے نور منیے تو دا مانا ہوتا ہے کہ جنس بشر ہے وصف نور ہے، وصف نبی دا وصف نبی دا وصف نور ہے۔ ہاں ہاں یہ ہے مسلک حقا اہل حدیث، کیا میرے مسلک دا نا ہے رب دا قرآن تے نبی دا فرمان، اللہ تعالیٰ یہ تے قائم رکھے۔ لڑائیاں نہ پاؤ، لڑائیاں مکاؤ، یزدانی اج لڑائی پان نہیں آیا مکان آیا، اب بولو لڑائی پان، اسی تے لڑائی مکان آئے ہیں میاں، لڑائی مکان آیا، انشاءاللہ مک جائے گی،
انشاءاللہ کاموں کی مک رہی ہے، کاموں کی منجیاں تے پے نے اللہ دے فضل نال سارے کاموں کی تے مولویاں دا مجمع جمعے دا کٹھا کر لو تے یزدانی تے جمعے دا مجمع کٹھا کر لو اور سارے مول کوئی 2 ٹوٹلو لے کے بیٹھا ہے، کوئی 2.5 لے کے بیٹھا ہے، کوئی 3 لے کے بیٹھا ہے، کوئی 15 لے کے بیٹھا ہے، کوئی 20 لے کے بیٹھا ہے. انہوں نے یہ بھی تکلیف ہے کہ سارے سارے دے مجمع نالوں بہتا مجمع تے یزدانی دا. کیوں لوگ آ رہے ہیں دور دراز تو جمعہ پڑھنے واسطے؟ انہوں نے پتہ ہے اتے گالیاں نہیں، اچھی بولو گالیاں، اتے بکواس، خرافات، نقلاں، بولو نقلاں، چانگے سینگے، چینگے سانگے، بولو اتے بکواس، اور بولو اتے بکواس، اتے خرافات، اتے ہیر رانجھا، سسی پنو، یہ گلا نہیں. اتے تے قرآن پیش ہوندا تے نبی دا فرمان پیش ہوندا. یہ برکت ہے، یہ برکت ہے. اور تڑا تڑ لوگ خدا دی قسم اہل حدیث ہوندے جا رہے. پچھلے دن ہفتہ تو ہویا میری چوڑکانے تقریر سی، اوے ہن تے انہاں دے مولویاں نوں ٹھا پی گئی ہے. ٹھا کی پی گئی ہے؟ مولوی اہل حدیث ہوندے نے پے. کون ہوندے نے پے؟ چا شیخو پورے. ایک خطیب شیخ ہوئے بریلوی مولوی اہل حدیث ہو گیا چند دن ہوئے. میری چوڑکانے تقریر سی، اتنے انہیں اعلان کر دیتا ہے کہ شیعہ مولوی ایک بریلوی مولوی. مولویاں نوں ٹھا پی گئی ہے. نعرہ تکبیر، مسلک اہل حدیث. میرے مسلک کی صداقت ہے، سچائی ہے، حقان. لوکی کرن بھی کی لوگ آندے نے اتنا مہنگا سودا ہو گیا روز ختم دوانا وارا نہیں کھانا. سودے مہنگے ہو گئے نے کیوں جی؟ اینی مہنگائی چ روز ختم دوانا بھی وارا کھانا تے بن جو بھابی. اجے ویلا جی کیوں جی؟ سودے مہنگے نے بن جو بھابی. سیالکوٹ میری تقریر سی، ایک بندے دسیا کہ ایک اوتھے آدمی دا پیو مر گیا. کون کون مر گیا؟ پیو مر گیا. انہیں کیتا 4,000 کیتا تے مولوی ختم کر آیا وہ بندے دا دعا منگن لگا تے آندا مولوی جی ایک دعا وچ یہ بھی کریا جے کہ ماں میری کو 4 سال کڈ کے مرے. وہ آندا کی گل؟ آندا جی 4 تے خرچ اینا ہو گیا ہن ماں کو 4 سال کڈ کے مرے. میں ہن 4-5 سال اٹھن جوگا رہا. اجے ویلا جے بھابی ہو جاؤ. کل تیجا جالیا ساٹا 11ویں 12ویں اسی لڑائیاں مکان آئے ہیں. سجے پاسے اج قرآن رکھنے ہاں، کھبے پاسے اسی رکھنے ہاں بخاری. اج میں سجے پاسے قرآن رکھنا وا، کھبے پاسے میں مسلم رکھنا وا. ایک پاسے میں قرآن رکھنا وا، ایک پاسے میں ابو داؤد رکھنا وا، ایک پاسے میں قرآن رکھنا وا، ایک پاسے میں ترمذی رکھنا وا. سجے پاسے میں قرآن رکھنا وا، کھبے پاسے میں ابن ماجہ رکھنا وا. ایک پاسے میں قرآن رکھنا وا، ایک پاسے میں نسائی رکھنا وا. ایک پاسے میں قرآن رکھنا وا، ایک پاسے میں مشکات رکھنا وا. ایک پاسے میں قرآن رکھنا وا، ایک پاسے میں جناب بہتی رکھنا وا. ایک پاسے میں قرآن رکھنا وا، ایک پاسے موطا امام مالک رکھنا وا. ایک پاسے قرآن رکھنا وا، ایک پاسے بلوغ مرام رکھنا وا. ایک پاسے میں قرآن رکھنا وا، ایک پاسے حدیث کا سارا ذخیرہ رکھنا وا. خدا دی قسم اٹھا کے کہنا میں وچوں رفع جدین وکھاواں گا، آمین وکھاواں گا، میں سینے تے ہاتھ بننے وکھاواں گا. تو وچوں کل وکھا، تاج وکھا، ساتے وکھا، یارویں وکھا، کونڈے بھرنے وکھا، اے جمعراتاں پکانیاں وکھا. جے تو وکھا دیں گا سچا تو میں، تے میں وکھاواں گا سچا میں وا. ماں دا کوئی لابو ماں دا قیامت تک واسطے کوئی ملا قرآن تے حدیث وچوں 11ویں وکھا سکدا؟ گج کے بولو 40 وکھا سکدا؟ اور بولو 10واں وکھا سکدا؟ 11ویں وکھا سکدا؟ قبراں تے دیوے وکھا سکدا؟ قبراں تے میلے وکھا سکدا؟ قبراں دے چڑھاوے وکھا سکدا؟ قبراں دے عرس وکھا سکدا؟ قبراں نو سجدے وکھا سکدا؟ قبراں دا طواف وکھا سکدا؟ قبراں دا چڑھاوا وکھا سکدا؟ قبراں دا نذرانہ وکھا سکدا؟ قبراں دی نیاز وکھا سکدا؟ اور
بولو وکھا سکتا قرآن حدیث میں قوالی وکھا سکتا بھنگڑے وکھا سکتا جمعرات منانی وکھا سکتا اور نہیں زہر کا پیالہ پی لے گا وکھا نہیں سکے گا رب کعبہ دی قسم ہے ماڑی وچ میں جھگڑا نہیں پان آیا مکان آیا لڑائی کران نہیں آیا لڑائیاں مٹان آیا وا لڑائی واسطے کاموں کی بڑے پڑ نے ایتھے لڑائی پان نہیں آیا میں میاں کسے نو رگیدن نہیں آیا میں تے قرآن دے فیصلے سنانا کدے فیصلے وہابی اونوں آندے نے جڑا رفع یدین کرے وہابی اونوں آندے نے جڑا وہابی اونوں آندے نے جڑا سینے تے ہاتھ بننے وہابی اونوں آندے نے جڑا آمین اونچی آکھے میں قرآن حدیث چوں وکھاواں گا نہ وکھاواں گا تے میاں میں جھوٹا تو اپنے مذہب دیاں نشانیاں وکھا ہاں دیوے قبراں تے بالنے قرآن حدیث کتھے کنڈے پرنے کتھے چالیاں کتھے ایک مولوی نال تھانے میری گفتگو ہوئی مولوی تے میں آخیا میں انہوں تھانے تے آخیا میں آخیا تینوں تے مولوی کہنا بھی گناہ ہے جا جا کے پرائمری سکولے داخلہ لے میں آخیا پرائمری سکولے داخلہ انہوں لے دیو بیچارے نوں میں آخیا جی 11ویں دینی کتھے وے قرآن چ ہے حدیث وچ ہے آندا اسی تے صدقہ کرنے ہیں میں آخیا صدقہ 12ویں تاریخ نو ہو سکتا کہ نہیں خدا دی قسم جی میں آخیا 13ویں ہو سکتا کہ نہیں 14ویں ہو سکتا کہ نہیں 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 میں کہا 30 تاریخ نو صدقہ ہو سکتا ہے آندا ہو تے سکتا ہے میں کہا پر 11ویں ضروری تو نہیں ہے کوئی ضروری نہیں میں کہا لکھ کے دے ہے مجھے لکھ کے نہیں میں دینا تو نہیں وکھا سکتا اپنا مسلک وکھا سکنا تے میں وکھا سکتا تہاڈی محبت دیکھ کے میرا جوش آ گیا تہاڈا پیار دیکھ کے ایویں تھک نہ جاواں تھکن والا تے نہیں تساں تھک جانا یزدانی نہیں تھکنا میں دس رہا سا اسی لڑائیاں مکان آئے پان آئے اور انشاءاللہ یزدانی دے بعد جڑا ہن ایتھے مقرر آئے گا اونوں گالیاں کڈیا شرم آئے گی انہوں گالیاں کڈن لگیاں شرم آئے گی اس واسطے کہ اساں تے گالی کڈنی جہدے کول قرآن حدیث انہوں گالیاں کڈن دی لوڑ بھی کی بولو جہدے کوئی سودا نہیں جہدے کوئی سودا نہیں وہ گالیاں نہ وقت نہ ٹالے سارے تے کی کرے وہ وقت انج ہی گزار دینے اپنا آیا تینوں دسا رسول اللہ کون ہے صلی اللہ تسی ٹھنڈے پی جاندے ہو صلی اللہ اللہ جی رسول اللہ بنایا جی اپنا رسول بنایا فرمایا ہاں قیامت تک دے انہوں پتہ لگ جائے جڑا رسول اللہ ہویا کردا ہے او دی شان ولیاں چ اچھی ہوندی ہے مولویاں تو اچھی ہوندی ہے اماماں تو بولو اماماں تو اچھی ہوندی ہے اور ساری کائنات تو اچھی ہوندی ہے کی پتہ لگا بت جی پتہ یہ لگا کہ میرا آقا رسول اللہ جنس کا بشر شان ایسی ہے رسول اللہ ہونے کی وجہ تو کہ میرے آقا دی شان جیسا نہ ماں نے جمیا نہ قیامت تک پیدا ہو سکتا شان دا مقابلہ میرے آقا دی دا کوئی کر سکتا نہیں ایک آندے نے ایک یہودی آندا ہے تہاڈا نبی موسیٰ نبی ساڈے دا مقابلہ کر سکتا انہوں حق نہ آکھن دا میں آخیا کیویں آندا جی ساڈا نبی موسیٰ پتھر نو ماردا سوٹا تے پتھر چو 12 چشمے جاری ہو جاندے نے تواڈے نبی دا ایسا کیڑا معجزہ ہے میں کہیا اسی نبیاں وچ مقابلے تے نہیں کردے پر تو گل چھیڑ دتی ہے موسیٰ نبی پتھر نو آسا ماردا
فن فجرت من حسنتا عشرت عینا 12 چشمے جاری ہو گئے. تعجب دی گل نہیں. سارے بولو پروانے ہو تعجب دی گل کیوں چشمے پتھراں چوں پھٹ دئی نے. اوے چشمے پتھراں چوں پھٹ دئی ہوندے نے. تعجب نہیں کوئی ایڈی انوکھی گل نہیں. میں آخیا انوکھی گل سننی ہے تو ساڈے کولوں سن. آندا جی کی میں آخیا حدیبیہ دا میدان ہے تے میرے آقا دے صحابہ نے 1400 صحابہ نے کہا سونے پانی مک گیا. آقا فرماندے نے کو پیالہ لے آؤ. پیالہ لے آندا. میرے آقا نے پیالے وچ 5 انگلاں رکھ دتیاں. او مینوں کعبہ دے خدا دی قسم میرے آقا دیاں 5 انگلاں چوں پانی دے 5 چشمے جاری ہو گئے. یہ تقریر آپ دعوت قرآن و حدیث چینل سے سماعت فرما رہے ہیں. تمام جید اکابر علماء حدیث کی تقریروں کا واحد چینل دعوت قرآن و حدیث. دعوت قرآن و حدیث. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بابا جی آندے نے آسم شام تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں. آسم شام تو سن سجنا ماڑی والیا. آسم شام تو سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں. او جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چن نو چیر دیاں. جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلیاں چن نو چیر دیاں. وجہ میرے وال تک وجہ آسا تعجب کس گل دا. پتھر نو وجہ آسا تعجب کس گل دا. پتھراں چوں پانی نت چلدا تے 5 انگلاں چوں چلیاں 5 نہراں. اے انگلاں نے میرے پیر دیاں. ماڑی والے وجہ سا تعجب کس گل دا. پتھراں چوں پانی نت چلدا اور 5 انگلاں چوں چلیاں 5 نہراں. اے انگلاں نے میرے پیر دیاں. بولو انگلاں نے میرے اور 5 انگلاں چوں چلیاں 5 نہراں. اے انگلاں نے میرے پیر دیاں. ہائے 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 اور 5 انگلاں چوں چلیاں 5 نہراں. اے انگلاں نے میرے پیر دیاں. بولو انگلاں نے میرے. ایک مینوں آندا یزدانی موسیٰ نبی دا مقابلہ تہاڈا نبی نہیں کر سکدا. میں آکھیا کیویں نہیں کر سکدا. آندا موسیٰ کلیم اللہ نے دریا نو آسا ماریا. دریا دا پانی پھٹ گیا. دریا دا پانی پھٹ گیا. ادھر دا ادھر کھلو گیا. ادھر دا ادھر کھلو گیا. اور میں آخیا تو میرے نبی نو جاندا نہیں. گلاں اس واسطے پہ ہدیاں کردا ہے. دریا دے پانی نو موسیٰ نبی دا آسا وجیا. آسا لگا. آسا وجا. پانی پھٹ گیا. پر صدقے جاواں چن نو نبی دی انگلی وجی نہیں. بغیر وجن دے پھٹ گیا. دریا دے پانی نو موسیٰ نبی دا آسا وجیا. آسا لگا. آسا وجا. پانی پھٹ گیا. پر صدقے جاواں چن نو نبی دی انگلی وجی نہیں. بغیر وجن دے پھٹ گیا. چن نو نبی دی انگلی وجی نہیں. او بولو لگی. بغیر لگن دے چن پھٹیا. بغیر لگن دے چن ویکھیا اے انگلیاں نے میرے پیر دیاں. اے انگلیاں نے میرے جدی عمر دی قسم خدا کھاوے
جدیاں انگلیاں چن نو چیر دیاں وڈا سات عجب کس گل دا پتھراں چوں پانی نت چلدا پر پنجا انگلاں چوں چلیاں پنج نہراں اے انگلیاں میرے پیر دیاں اے انگا ہے خود عالم تاریے نبی جا رہے نے صدیق جا رہے نے آقا جا رہے نے نال غلام جا رہے نے وہ ایک سورا جا رہا ہے ایک جوائی جا رہا ہے ایک مخدوم جا رہا ہے ایک خادم جا رہا ہے ایک آقا جا رہا ہے ایک غلام جا رہا ہے ایک سوار جا رہا ہے ایک سواری جا رہی ہے جا رہے نے غار چ گئے کتھے گئے غار چ گئے 3 راتاں کٹیاں اچھی بولو کنیاں ٹھنڈے ہو گئے ٹھنڈے میں تے جے گرم ہونا ہے بس نہ کریے میرے آقا نے 3 راتاں غار وچ کٹیاں جاگدے ہو نا جیوندے ہو نا ایتھے ہی ہو نا تو کہ دیکھو ایتھے ہی ہو کتے اگاں پیچھے تو نہیں ہو گئے میرے آقا نے غار وچ 3 راتاں کٹیاں کنیاں ایک گل پوچھنا ہوں محبت نال پیار نال لڑائی نہیں جھگڑا نہیں میں پوچھنا جدو میرے آقا غار وچ سن ہجرت دی راتی ادو بسترے اتنے بھی سن نہیں بولے نہیں سارے جدو آقا میرے غار وچ سن ہجرت دی راتی اور بستر تے علی مرتضی سن کے میرے مصطفیٰ سن پتہ لگا کہ نبی جدو غار وچ ہوئے بستر تے ہوندا جدو نبی غار وچ ہوئے ادو مکے چ ہوندا گل سمجھ آ رہی جے پہلی بھی جا رہی جے جدو نبی غار وچ ہوئے ادو اپنے گھر وچ ہوندا جدو نبی غار وچ ہوئے بستر تے ہوندا ہائے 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 جدو نبی مکے ہوئے ادو مدینے ہوندا تے جے مدینے بھی سی تے جان دی لوڑ کی سی ہجرت کا معنی کی ہے مقصد کی ہے مفہوم کی ہے مطلب کی ہے مینوں سمجھا جدو نبی کاموں کی بھی ہوئے تے ماڑی ٹھاکراں بھی ہوئے اچھا یہ دسو جدو کو مولوی کاموں کی وعد کرنا ہوندا ہے ماڑی ٹھاکراں کتھے ادو ماڑی ٹھاکراں جدو پہنچ جاندہ ہے ادو کاموں کی بھی ہوندا ہے انہیں آخنا میں تے مولوی ہاں نا وہ چل تیری گل نہیں کرتا تیرے پیران دی گل کرنا بزرگان دی تیرا عقیدہ ہے وے کہ بزرگ ہر تھان ہوندے نے ہر تھان ہوندے نے تے نبی بھی ہر تھان ہوندے نے میں پوچھنا وا جدو میرے مصطفیٰ بیت المقدس سن ادو پہلے آسمان تے ہے سن جدو پہلے تے سن دوجے تے نہیں سن دوجے تے سن تیجے تے نہیں سن تیجے تے سن چوتھے تے نہیں سن چوتھے تے سن پنجویں تے نہیں سن چھٹے تے سن ستویں تے نہیں سن زمین تے سن آسمان تے نہیں سن فرش تے سن عرش تے نہیں سن اور جدو صراط تے سن سریا تے نہیں سن جدو مکے سن مدینے نہیں سن جدو بدر وچ سن احد وچ نہیں سن احد وچ سن تے خندق وچ نہیں سن خندق وچ سن تے خیبر تے نہیں سن خیبر وچ سن حدیبیہ تے نہیں سن حدیبیہ سن تے مکے تے نہیں سن جدو مکے سن حنین تے نہیں سن جدو حنین سن تبوک وچ نہیں سن جدو نبی بازار وچ سن حجرے تے جدو حجرے چ سن ادو ممبر تے نہیں سن جدو نبی زندہ سن قبر وچ نہیں سن اج قبر وچ نے تے اج نبی زندہ ماڑی والیا میں رب دا واسطہ دے کے تینوں ایک مسئلہ سمجھانا چاہنا جمعے دا دن ہوے بولو جمعے دا تے شاہ جی چڑھ جن ممبر تے اللہ شاہ جی دی زندگی دراز فرما رنگ لگے نے رونقاں بڑیاں نے شاہ جی ممبر تے چڑھ جان تے عقیدہ یہ ہوے کہ نبی بھی موجود ہے حاضر ناظر ہے وہ مطلب ہے ممبر تے شاہ جی نے آپ مال لیا تے نبی نو صفاں تے بٹھایا اور نبی نو دریاں تے پھر بٹھایا نا ممبر تے آپ مال لیا جڑے مولوی دا عقیدہ ہے کہ نبی ہر تھاں حاضر ناظر ہے انہوں چاہیے ممبر چھڑ دے سانو دے دے مسلح چھڑ دے سانو دے دے تینوں کوئی حق نہیں پہنچتا کہ نبی دی موجودگی وچ امامت بھی کرائیں تے خطابت بھی کرائیں
جتھے نبی موجود ہوئے اتھے کوئی ممبر تے مولوی چڑھ سکتا نہیں، مسلے تے ملا کھلو سکتا نہیں، دے مسلہ سانو، وہ آندا مسلہ گیا تو جمعرات گئی، اے دینا والا کھاندا نہیں، عقیدہ پھر بدل لے، چل مسلہ نہ دے عقیدہ بدل، عقیدہ بولو، عقیدہ یا مسلح بدل یا عقیدہ بدل، یا خطابت بدل یا عقیدہ بدل، اسی نہیں کھوندے، اسی تے میاں دینے آ لیندے نہیں، دینے آ اسی تہاڈا بچان آئے ہاں، تہاڈا کھوان وہ دیکھو جہے مولوی دی جمعرات تے میں لت مارنا انہوں تے میرے نال لڑنا چاہیے، تے جنہ دی میں بچانا انہوں نے کیوں لڑنا چاہیے؟ وہ تو مینوں دعاواں دین واہ یزدانی آیا سیں تے مسئلے دی سمجھ آ گئی، اسی ہن قیامت تک جمعرات پکاواں گے، 11ویں دیواں گے، مینوں تے دعاواں دینیاں چاہیے سارے پنڈ نوں، میں تہاڈی بچان آیا، میں تہاڈی کھوان نہیں آیا، کھوان نہیں آیا، وہ جڑا بچائے وہ دے نال دشمنی نہیں کری دی، میں تہاڈیاں جیباں بچان آیا، بولو جیباں، تہاڈے پڑھولے اچھی بولو، یہ پی جانے جے نہیں تے میرے آقا جا رہے ہیں، ہجرت دی رات ہے، سفر کرتے جا رہے ہیں، منزل کٹھن ہے، پرخار وادیاں نے، سفر طویل ہے، سفر دراز ہے، ہجرت دا سفر ہے، بولو ہجرت دا، بہ جا کتوں آ گیا جتیاں چکن واسطے، ہجرت دا سفر ہے، ہائے ہائے ہائے، جاندے ہاں جاندے، آقا دی شان سن، آقا دی ساڈے غریباں کو سن، اگے ایک کلی نظر آندی ہے، وچ ایک وڈیری جی مائی بیٹھی ہے، میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی نظر پئی، فرمایا صدیق سفر چو آئے ہیں، تھکاوٹ بھی ہے، پیاس بھی ہے، بھوک بھی ہے، اے کلی نظر آئی ہے، او مائی نظر آئی ہے، وڈیری جی، او دا نام ہے ام معبد، مائی دا نام ہے ام، اینو آکھو اما کو کھان نو دے پین نو دے، ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو کہندے نے اما کھان پین نو دے، مائی چہریاں وال تک دیے تے صدقے ہو جاندی ہے، خدا دی قسمیں آندی ہے میریاں قسمتاں جدن دی پیدا ہوئی ہاں، اے جے چن ورگے مکھڑے میں کدی ویکھے ہی نہیں، وہ آندے نے مائی صدقے تے ہو جانی ہے، کچھ کھان نو بھی دے پین نو بھی دے، ہائے ہائے، مائی آندی ہے کھان نو بھی کچھ نہیں تے پین نو بھی کچھ نہیں، اے او بکری جڑی بچی اونوں چو کے پیا دے، مائی آندی ہے او بکری دودھ دیندی، او بھی دودھو پجی ہے، لنگڑی ہے، او تے باہر بھی جان جوگی نہیں، لنگڑاندی ہے میرا خامد گھر بن گیا، دودھ والیاں بکریاں خامد ساریاں باہر لے گیا چران واسطے چراگاواں دے وچ، شام نو آئے گا تے دودھ پلاواں گے، انہاں چ ٹھہرو، آقا فرماندے نے اساں تے جانا ہے، مائی او دودھ چو کے پیا، وے ویرو تے دودھ نہیں دیندی، دودھ او دودھ نہیں دیندی، اے مائی دودھ پیا بکری دا پینا نہیں دیندی، اے چون دی اجازت ہے، مائی آندی ہے شکلاں تہاڈیاں بڑیاں سونیاں نے تے گلاں عجیب کر دیو، میں آنی دودھ نہیں دیندی، تسی آندے ہو چون دی اجازت دے، اے چنگا جاؤ چولو، چنگا جاؤ چنگا جاؤ چولو، او ویکھو لوکاں دے پیر تے بابیاں دا پیر، لوکاں دے پیر تے جتھوں ننگ جاندے نے ہریاں فصلاں سک جاندیاں نے، خدا دی قسم ہریاں فصلاں سک جاندیاں نے، او ویکھو بابیاں دا پیر، اللہ جتے ساڈا پیر لیٹیا کروڑا رحمتاں نازل فرما، آقا علیہ السلام جا کے سکی بکری دے سکے تھڑاں نو انج ہاتھ لاندے نے، خدا دی قسم دودھ ہو جاندے نے، دودھ آکھو سبحان اللہ، دودھ ہو جاندے نے، آقا فرماندے نے اے بی بی لیا برتن
माई ने समझा को खिच्चियां खच्चियां धार निकल आई होनी है, निकी जी कौली लैके आउंदी है, दुध ना भर जाती है। आका फरमाते ने बीबी अम्मा लिया बर्तन, होर एक गिलास लियाउंदी है, दुध नाल भर जाता है। आका फरमाते ने माई होर लिया बर्तन, उन्हें समझा कोई गल बन गई है, करमंडल चुक के लियाउंदी वो भी भर जाता है। आका फरमाते ने बीबी होर लिया बर्तन, माई पतीला चुक के लियाउंदी वो भी भर जाता है। माई होर को लिया बर्तन, माई होर देचका चुक के लियाउंदी वो भी भर जाता है। सारे करते बर्तन भर जाते ने, दुध मुकदा नहीं, थान मुकदे नहीं, हवाना मुकदा नहीं, बोलो हवाना मुकदा नहीं। आका पींदे ने, माई नू पियांदे ने, सिद्दीक नू पियांदे ने, आमर बिन फैरा नू पियांदे ने। थन परे ने ते बोलो भांडे भी, ढिड भी परे ने, भांडे परे ने, थन परे ने, हाँ बर्तन परे ने, सारे रज गए ने। खुदा दी कसम उठा कहना मेरे आका गा मदीना नू राही हो जांदे ने ते माई सारे बर्तन भर के रख लेंदी है, कज के रख लेंदी है। बकरी दे थन परे ने, हवाना परे है। शाम नू खामद बाहरों आउंदा है, वो वेख के बर्तन दुध दे परे हैरान हुंदा है, पुछदा नी उम्मे माबा दे दुध कित्थों आया? आंदी है सुक्की बकरी दे थणा चो आया। किवें आया? आंदी है की दसा एक वज़ुहा दे चेहरे वाला आया, वल्लैल दियां कालियां जुल्फां वाला आया, अलम नशरह दे सीने वाला आया, वमार महता इज़र महता दे हत्थां वाला आया, कद नरात तकल्लुब वजह का फिस समादी पेशानियां वाला आया, मा दागल बसर वमा तगा दी अखां वाला आया, वमा यंतिकु ने हवा दी ज़बान वाला आया। ओ आया उन्हें सानू भी रजाया ते आप भी रजिया। ओ तुर गया, इन्ना रावां ते गया। खुदा दी कसम मैं सीरत दी किताबां च पढ़िया है कि खामद बकरियां उथे बंद करदा ते नबी दे पिछे पिछे तुर पैंदा। राह विच अजे आका राह विच ने मदीने नहीं पहुंचे ते राह विच पा लैंदा ते जाके कहंदा अशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहू व अशहदु अन्न मुहम्मदन अब्दुहु व रसूलहु। माड़ी ठाकरा वालिया जा सीरत दी किताबां दी वरक गर्दानी करके वेख लै। ओ बकरी 1 साल जिंदा नहीं रही, 2 साल जिंदा नहीं रही, 10 साल जिंदा नहीं रही, 12 साल जिंदा नहीं रही। मैं ते सीरत की किताब च पढ़िया मेरे आका दे तुर जान के बाद ओ बकरी 18 साल जिंदा रही। बोलो किन्ने साल? 18 साल जिंदा रही ते काबा दे रब दी कसम 18 साल दुध देंदी रही। 18 साल बोलो दुध। तेरे पीरां दे हथ लग जाण रहना ही कख नहीं ना उथे। उते देगां दियां करोड़ियां भी चट जांदे ने, हड्डियां भी चप जांदे ने। ओ साडा पीर दा हथ लगा 18 साल दुध सुक्का नहीं। आखो सुभान अल्लाह। बाबा जी आंदे ने करके मंजिल एक जगह ते पहुंचिया नबी हकानी, रस्ते ऊपर तंबू अंदर और डिठी एक जनानी। ओ केड़ी माई? उम्मे माबद उस नाम बतावन। टेप रिकॉर्डर वाले तुहाडा नुस्खा है। उम्मे माबद उस नाम बतावन, सी मिसकीन नमानी। घर दे अंदर बन्नी होई बकरी लागर दर्द रंजानी। माई नू आंदे ने मेरे आका ते मेरे सिद्दीक है कुछ खावन पीवन कारण। क्या बीबी तुमने माबद है कुछ खावन पीवन कारण, चीज तेरे घर काई सदके जावा कुछ न हाजिर। उसने अर्ज सुनाई। आका ने हाथ लाया, दूध
برباد ہو گئے، پانڈے پر گئے، فرماندے نے آقا تے تر گئے، ہائے ہائے چھڈ گئے تنگی فاقے سارے، اور چھڈ گئے تنگی فاقے سارے، ماڑی والے ہوئے ذرا جملہ نوٹ کریا جے، چھڈ گئے تنگی فاقے سارے، برکت شاہ ابرار سارا ٹبر دودھ پیا پیوے، گزرے نے سال 18 اے رسول اللہ، اے آقا جا رہے نے مدینے دے لوکاں نوں اگے خبراں پہنچ گئیاں نے، ساڈا آقا لگا ہو رہا، ساڈا مصطفیٰ چلے آ رہا ہے، اور رب کعبہ دی قسم ہے مدینے دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں چھتاں تے چڑھیاں۔ دیکھو یزدانی جیسا گناہگار آئے تواڈے پنڈ چ، کوئی سوئے تے پڑیا سی، کوئی کتے پہنچیا سی، کوئی سیم تے پہنچیا سی، کوئی گلیاں چ کھلوتا سی، کوئی چوکاں چ کھلوتا سی، کوئی نعرے مار رہا سی، ساڈے جیسے جڑے نبی دی جُتی دی خاک ورگے بھی نہیں، وہ یہ آج لوکاں نوں خوشیاں نے، تے جتھے آقا جائے، امام الانبیاء جائے، حبیب خدا جائے، محبوب کبریا جائے، خاتم الانبیاء جائے، خطیب الانبیاء جائے، اور جتھے آمنہ دا لال جائے، پیکر حسن و جمال جائے، صاحب شرف و کمال جائے، ساری کائنات دا سردار جائے، اندازہ کرو اوتھے محبتاں دیاں چاہتاں دے پیاراں دا کی انداز ہونا ہے، کی عالم ہونا ہے۔ رات تک دیاں نکیاں نکیاں بچیاں کوٹھیاں تے چڑھ تے پتہ کی پڑھدیاں نے کی، اے نہیں آندیاں نیل دے پل تے بلا، اے نہیں آندیاں نے اسی کڑیاں وا قوم انصار دیاں، آندیاں کی نے چھتاں تے چڑھ کے نا آقا دا راہ ویندیاں، نبی دا راہ ویندیاں نے، آندیاں نے اسی کڑیاں قوم انصار دیاں، جند جان نبی تو وار دیاں، اسی کڑیاں قوم انصار دیاں، جند جان نبی تو وار دیاں، اسی کڑیاں قوم انصار دیاں، نانو جواری من بنی نجاری، جا عبد محمد من جاری، طلال بدر علینا من سنیات الوداعی، وجب الشکر علینا مادا للہ دائی، اسی کڑیاں قوم انصار دیاں، جند جان نبی تو آقا دی سواری مدینے چ داخل ہو رہی ہے، سارے مدینے چ چائے خوشیاں خوشیاں نے، فرحتاں دا دور دور آئے، ہائے انبساطاں فرحتاں دیاں لہراں نے، ہر بندے نو خوشی ہے، ہر گھر وچ شادمانی خوشی ہے، ایک گھر وچ میاں بیوی بیٹھے نے، اپنیاں قسمتاں دے اتے آنسو گرا رہے، میاں بیوی رو رہے نے، آنسو بہا رہے نے، اور مجمع وچ کوئی انصاری برادری دے کچھ جلایا ہے تے اونوں مبارک ہوئے۔ سنو ہاں ذرا خدا دی قسم ہے، حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ تے بیوی کول بیٹھی ہوئی ہے، آندی ہے وے میرے سر دیا سائیاں، اج جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام مدینے چ آ رہے نے، سارے مدینے چ خوشیاں تیاریاں نے، ہر بندے دی تمنا طرف جستجو ہے خاص ہے کہ جگاں دے پیر آن تے میرے گھر وچ آن، آقا آن تے میرے گھر وچ آن، اور مصطفیٰ آن تے میرے مہمان بن، آقا دی خدمتاں کراں تے میں کراں، مٹھیاں پراں تے میں پراں، گوڈے کٹاں تے میں کٹاں، جوڑے سدھے کراں تے میں کراں، ضیافتاں کراں تے میں کراں، مہمان نوازیاں کراں تے میں کراں، میزبان بنا تے میں بنا، ہر بندے دی تمنا ہے اے سر دے سائیاں ابو ایوب کی گل ساڈے گھر وچ تیاری کوئی نہیں، اکھاں ڈل پیاں دل پھس گیا، اکھاں ڈل پیاں دل پھس گیا، اکھاں ڈل پیاں اکھاں رو پیاں دل پھس گیا، اکھاں تو رو کے آندا نی کر والیے رب والیے، اساں نبی دیاں خدمتاں کی کرنیاں نے، کرتے ڈنگ آٹا کھان نو بھی نہیں، اساں نبی دیاں خدمتاں کی کرنیاں نے، ضیافتاں کی کرنیاں نے، آندا کر والیے رب والیے، اے رب والیے کرتے ڈنگ آٹا کھان نو نہیں، جگاں دے پیر نو کر لیا کہ کی کرنا ہے، تے اکھاں تو رو رہا ہے، قسمت اپنی تے رو رہا ہے، آسمان تو آواز آندی ہے ابو ایوب تینوں قسمت دا پتہ نہیں، تیری قسمت دا سانو پتہ ہے، او مینوں وی رب
جے سارے مدینے دے گھراں والوں نبی دی ڈاچی دی مہار موڑ کے میں تیرے گھر وال نہ کر دیتی، آقا دی سواری مدینے چ داخل ہو گئی، بولو مدینے اے رسول اللہ مدینے چ داخل ہو گئی تے بابا جی آندے نے اللہ بابا جی دی قبر منور فرماندے نے ہر گھر آپ تیاری کیتی کل امیراں، ہر گھر آپ تیاری کیتی کل امیراں، کرن امیداں جے میں گھر آون روشن بدر منیراں، ہر بندے دی امید ہے کہ آقا میرے گھر آؤ۔ سی مسکین ایوب انصاری اور جلائیو تانوں مبارک ہوئے، سی مسکین ایوب انصاری اور بھی مسکین نمانا، اس دے جیانا وچ مدینے عاجز ہور گرانا، تے بیوی کی آندی ہے ہائے وہ کون ہے ابو ایوب انصاری؟ کپڑا اڑنا کار ہمیشہ کھڈیاں لائیاں نے، کپڑا اڑنا کار ہمیشہ اس مسکین غفاری، ادبوں اس دی خدمت اندر عرض گزاری، بیوی کی آندی ہے شوقوں شہر مدینے اندر عجب تیاری ہوئی، صد افسوس تیرے دل اندر فکر خیال نہ کوئی، آندا کی ہے اکھاں تو روندا کہن لگا در بہجوں کیوں کر ریس کراں زرداراں، کردا حال سب معلوم تینوں جویں میں وقت گزاراں، زر ہووے تے زور لگاواں شان شنگار وکھاواں، پر میں اج تیرے کاروں سچی بات سناواں، تے دولت زر مزوری نہیں سانو ٹوئی، تے جے شاہ مسکینہ تے وے راضی ساڈے باج نہ کوئی، آندا جی رب والی ہے جے تے نبی آن والے نو غریباں نال پیار ہویا تے سانو چھڑ کے نبی نے دجے کر جانا ہی نہیں، دجے کر جے مالداراں نال پیار ہویا تے ساڈی واری آونی نہیں، تے غریباں نال پیار ہویا تے دجے کر چھڑ کے نبی نے سانو جانا ہی، آندے نے جے شاہ مسکینہ تے راضی ساڈے باج نہ کوئی، خدا دی قسمیں سواری آقا دی مدینے چ داخل ہو گئی، بولو مدینے چ ہر بندہ آندا ہے آقا دی سواری دی نکیل میں پھڑ لواں گھر لے جاواں، آقا کی فرماندے نے آپس اندر جھگڑو نائی، اور پروانیو آقا فرماندے نے آپس اندر جھگڑو نائی تے پکڑو نہیں مہاراں، ہائے آپس اندر جھگڑو نائی
پکڑو نہیں مہاروں کرسی عمل اساڈی ڈاچی حکم جویں سرکاروں کرن روایت ہر گھر اگے ڈاچی آن کھلوے کرنو امید دلوں کروالے او اگاں روانہ ہوئے شہر تمامی پھریا ڈاچی کتے ملے ایوب انصاری شہر تمامی پھریا ڈاچی مینوں ملے ایوب انصاری تے جس دم اس دے آنگن آئی حضرت دی سواری خدا دی قسم سارے مدینے دے گھراں نو چھڈ کے چوتھریاں نو چھڈ کے مالداراں نو چھڈ کے اور میرے آقا دی سواری آ کے گوڈا لاندی ہے تے ابو ایوب انصاری دے گھر وچ لاندی ہے اے رسول اللہ بولو اے میرا رسول اللہ اور میں آیت پڑھی سی محمد الرسول اللہ رسول اللہ دو سوا دو کے تقریر ہو گئی ہے یہ مکن والی تنی نبی دی تعریف نہیں مکتی شان نہیں مکتی مقام نہیں مکتا عظمت نہیں مکتی رفت نہیں مکتی محاسن نہیں مکتے مدارج نہیں مکتے مراتب نہیں مکتے منازل نہیں مکتے اسی مک جاواں گے راتاں مک جان گیاں دن مک جان گے ماہو سال مک جان گے میں ان الفاظ تے اکتفا کردا ختم کرنا اللہ مینوں تے تانوں اپنے قرآن تے نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین محبت نال پیار نال دعا کرنی ہے درد دل نہ بھائی دعا کرنی ہے تے آمین وابیاں والی کہنی ہے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین اللہ کریم اپنی توحید دی سمجھ عطا فرما آمین اچھی کہہ دیو اللہ اپنی توحید دی سمجھ عطا فرما اللہ سارے ماڑی والیاں نو اپنی توحید دی سمجھ عطا فرما اللہ جڑے ایتھے نہیں آئے انہاں نو توحید دی سمجھ عطا فرما اللہ جڑے ساڈے نال غصے رکھدے نے اللہ انہاں نو توحید دی سمجھ عطا فرما اپنے نبی دی سنت دا تابع دار بنا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ یہ تقریر آپ دعوت قرآن و حدیث چینل سے سماعت فرما رہے ہیں تمام جید اکابر علماء حدیث کی تقریروں کا واحد چینل دعوت قرآن و حدیث دعوت قرآن و حدیث السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ